السلام علیکم ناظرین، اسیں آپدا ہاں نا ولاگ جیہڑا وا شام نوں شروع کراں گے تے منڈا میرا وچ ای لگ پیا وا آپدا ولاگ بناؤن میرے کچن دے وچ، میرے کچن دے وچ سیٹ نہیں ہویا۔ او واہ۔ جے سلامیہ لسن ہو گیا تے تینوں میں دؤں گی منہ منگے پیسے، تے جے نہ ہویا تے فیر تیرے میں گھرے آ کے چھتر پھیروں گی۔ چل ٹھیک اے۔ ویڈیو چلی تاں نال ای اوہنے کہیا میں پنڈ پا ای دیواں۔ ایہہ جدوں پنڈ پائی تے ویکھیں فیر موٹر سائیکل کیویں جاندا گاں نوں۔ او جی۔ مینوں لگدا میرے لک چ وج جانا۔ استاد بڑا ای۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے، خیر خیریت نال ہووو گے، آپدے گھر بار دے وچ خوش باش ہووو گے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تے میں جیویں کہ آیا ہویا پنڈ، کل میں پنڈ آ گیا سی، تاں پنڈ وی جیہڑے موسم دے حالات آ کافی زیادہ خراب ای کہہ لو، سموگ ہوئی ہوئی آ، مطلب مٹی گھٹا جیہا جیویں ہے نا، دیکھو مٹی گھٹا ہویا سارے پاسے، ہلکا ہلکا جیویں فضا دے وچ مٹی گھٹا ہوندا نا، اوہ والا حساب ہویا۔ تے اج بننا وا اپنے سائیلج، مطلب میں ٹائم نال اٹھ گیا، ٹائم نال وی نہیں ایڈا، چلو کہہ لو تھوڑا لیٹ ہو گیا، 9 وج گئے۔ تاں سائیلج بننا اپنا مکی دا، جیہنوں اچار کہندے آ، گاواں نوں پاؤن واسطے۔ ہن سردیاں وا، ٹھنڈ آ، شٹالا، برسین، اوہدے نال اوہ وی ہو جانا وا، فیر سائیلج وی پائی دا 2 کو مہینے۔ ایہہ آ وی پورا گاواں ددھ تے آ جاندیاں وا۔ تاں گاواں دی جیہڑی تباہی آ، حالت آ، اوہ واہوا خراب ہوئی آ، اس کر کے فیر سائیلج پانا ضروری آ۔ سو مکی والی مشین لگی ہوئی آ، مطلب سائیلج والی مشین لگی مکی دے وچ۔ تاں آپاں ٹریکٹر لے کے جانا وا، کرایہ لے کے آؤنا وا، تاں تھاں جیہڑی آ تھوڑی صاف کر کے تے فیر لیبر لگی آ تے اوہناں نے ٹرالیاں بھر بھر کے لئی آؤنیاں تے آپاں نپنا وا سائیلج۔ تاں باقی وی جیہڑا کم کار ہویا نال دی نال تہانوں اج ایتھوں دی روٹین وکھاؤنے آں کہ پنڈ دی اپنی ایتھوں دی گھر دی روٹین کی آ۔ تاں پہلے تھوڑا جیہا سائیلج ہیگا سی تاں آپاں اوہ چکا لئیے چاچو نوں۔ لو جی، پٹھے پُٹھے چکا لئے آ تے ہن آ گئے آپاں لسن والی کھتی چ۔ لسن وی کہہ لو وی سبزی کہہ لو۔ جدوں کہندے ہوندے کہ برسین لگدا وا، تاں جدوں آپاں شٹالا لائی دا وا، اودوں آپاں سبزی وی بیج لئی دی آ تھوڑی تھوڑی نال گھر دی، جیویں دھنیا، لسن ہو گیا، ایہہ اوہ، تاں اوہ لگے آں بیجن ایس تھاں تے۔ آہ تھاں اپنی ساری جیہڑی پئی آ اپنے کول، تہانوں جیویں پتہ، آٹو موٹر والی تھاں وا پرلی، تاں آہ جیہڑی اے سائیڈ تے، تاں ایہدے وچ اس ٹائم بندا پیا وا کھتیاں، سلامہ بناؤندا کھتیاں۔ ہیں سلامیا؟ ایہہ بائی کھتیاں بنا کے آپاں نوں دے دوگا، تاں فیر ایتھے لاواں گے لسن، کہ تسیں لاؤ گے؟ ہیں، تسیں لاؤنا، میں تے نہیں لاؤنا۔ اچھا، بےبے لا لین گے آپے۔ فون یار میرا ماڑا جیہا نوں کریں یار۔ فون نوں کی ہویا؟ ایہدا ہنا جو سسٹم ایتھے لیا سارا۔ کی؟ سمارٹ کی ایہدے وچ یار لیا۔ کی آ ایہہ؟ سمارٹ یا مینوں اس گل دا نہیں پتہ۔ ایہہ کرنا کی چاہنا؟ ایہدے وچ یعنی کہ ویڈیو بنے، سارا کجھ اے صاف بنے۔ صاف بنے؟ ہاں جی۔ اوہو، آ گئی، اچھا۔ آہ اپنی سنیپ چیٹ آ۔ ہاں جی۔ ایہہ سنیپ چیٹ the account بننا بھراوا۔ تے بنا دے فیر، تینوں کاہدے واسطے کہیا وا؟ ایہہ ہن تیرا گوگل اکاؤنٹ ایہہ اوہ، ایہدے وچ دس نمبر نمبر لا آپدا۔ میرا نمبر 0318۔ لا دے وچ۔ پنڈ دے لوک کہندے ہوندے وی اینے بھولے آ، ساڈے والے تے بہتے ای آ۔ ایہناں نوں کہندا وی سنیپ چیٹ سیٹ کر دے، کوئی نہیں پتہ بائی نوں وی اوہ ہے کی شے آ۔ کتھے دوبارہ کر؟ آ ویکھ۔ لو جی، آپاں نوں بائی نوں سنیپ چیٹ کر دئیے ماڑی جیہی، صحیح ہے۔ بےبے آ گئی سبزی دیاں سرکاراں۔ ہاں، دسو کی کہندے؟ ہاں، میں کہیا اوہنوں نا اوہدے کول گھاہ گھوس چنگی طرح چکاؤنا وا تے فیر جا کے ہے نا اوہدے کول لواؤنی ساری سبزی شام تک ہے نا۔ اوہ جیہڑے آ بوٹے جیہے اوہ سارے چنگا لا۔ کیہڑے؟ میں نہیں چنگاؤنے، تسیں چنگاؤنے آ۔ نہیں تے جان نکلنا پینی، میں کیتی سی، میں جو کیتی سی، چھاں بنائی سی تے اوہ چھانگنے ای پینے۔ نہیں نہیں، میں چھاں، میں کیہڑا بہنا ای آ، میں اوتھے کتے رکھے ہوئے جیہڑے اوتھے بنھنے شام نوں۔ ہاں۔ تسیں کرا لو آپدے حساب نال۔ آوے، میں تیرے حساب نال ای آئی آں کرواؤن۔ لڑ نہ پئیں باقی۔ نہیں لڑدی، میں کاہتوں لڑنا؟ صحیح کم کروگا تے نہیں لڑدی میں۔ اچھا، جے نہ صحیح کیتا؟ فیر لڑ پینی ہوندی۔ آہ دو کھتیاں بھاریاں جیہیاں دیکھ کے، آہ پولیاں جیہیاں ایتھے بنا تا وی چلو ایتھے لسن واہوا ہو جی۔ اچھا، ایہدے وچ کہی مار ہاں، تیرے ٹٹے آ، ایں کر کے۔ لے۔ ایہہ پولی کر دے آ، پولی آ، تے مٹی دی پولی پئی آ۔ وگی نہیں ہیگی۔ آہ ایدھرلی دی گل کردا واں۔ میں تے تینوں وچ واڑیا نا بختاں والا توں آ تے صحیح ہے نا بیجوں گا تے توں اگوں آؤندے نے کہہ تا کالے منہ والیا وی ہے نا، ایہہ لسن نہیں اگنا۔ مینوں تے آرڈر ملیا۔ لاؤن ای لگے آ۔ مینوں تے آرڈر ملیا سی، کھتیاں بنا دئیں لسن اوہناں نے لاؤنا، مینوں کی پتہ۔ ہاں۔ توبہ۔ تے ایتھے ای آ، تینوں آرڈر جیہڑا دتا اوہ تھوڑا دتا، میں زیادہ دینا تینوں۔ ساہ لے توں۔ گانہہ وی ٹائم دتا ہویا، میں کیہڑا اک گانہہ توں چنگا آفس جانا۔ توں مشرف پرویز نہ بن، بندی آ اوہ جیہڑی مریم نواز۔ مریم نواز۔ تے توں اج ٹائم ایتھے ای دینا وا۔ نہیں، اج نہیں۔ اگانہہ نہیں دتا، اگانہہ کیہنوں دتا؟ ہن اسیں کہہ دینے آں کل نوں آؤگا۔ نہیں، نہیں۔ ہاں۔ کل والا ٹائم نہیں۔ لے۔ اوہ صرف گھنٹے دو والا مڑ کے۔ نہ، ایہہ ٹائم دتا، نویں گل۔ شام نوں لہسن لا دوں گا شام نوں میں۔ کیہڑا ٹائم دتا؟ نہیں، کم اسیں کریدا ہوندا۔ نہیں۔ آ ٹائم نال نبیڑ۔ ایتھے پانی جاؤگا تے پانا۔ تے پانی جلنا، ٹیوب ویل کیہڑا وی کہ اوتھوں ٹیوب ویل چلا لینا آپاں۔ ہیں وی۔ مینوں نہیں لگدا وی لہسن اگوگا، ٹیوب ویل we خراب کرتا توں تے۔ ایہنے؟ لہسن لیا۔ کی کہندا خراب آ؟ لا کے میں گیا۔ ہاں، توں بس ایہنوں صحیح کر۔ ایہہ لے، کھتی ہو گئی، فیر توں لہسن لیاؤ۔ کھتیاں بناؤنیاں نا، سبزی جیہڑی وچ ہے نا لاؤنی آ آپاں، دھنیا، دھنیا۔ دھنیا ایہناں تے لگ جانا۔ ایہہ توں ایں سمجھ، کیوں سلامیا؟ ہاں جی۔ ایں سمجھ، میری دادی سی نا، اللہ جنت نصیب کرے، فوت ہو گئے، تے اوہ فوٹو کاپی ساری بےبے چ آ گئی آ۔ اچھا۔ ٹھیک آ، ہن توں ساڈے پریوں کھالا ٹپ۔ ٹائم گیلا 1 گھنٹے دا 1000 روپیہ، میرے نال 10 گھنٹے رکھی رکھ۔ دانی والے حساب نال چلنا۔ ہاں۔ کی کہنا وا؟ 1000 روپیہ منگدا گھنٹے دا۔ گھنٹے دا؟ ہاں۔ توں سونے دی جو کاج لگا وا ہنا، وی سانوں فائدہ فائدہ وا، توں گھنٹے دا 1000 لے لئیں، وی اوہ چ سونا نکلنا تے سانوں فائدہ ہوؤگا، سونا مہنگا وا۔ تے ہاں؟ ایہہ 1000 روپیے کلو جاندا لہسن۔ کنے کلو نکلے؟ اونے ہزار۔ کیہڑا کلو؟ ہاں جی۔ آ سانوں گھر دا چھڈ کے۔ اسیں 1000 لیائیے، اسیں لیائیے اوہ فری۔ تینوں اس گل نال کی لگے وی توں آپدی جیہڑا میں لاؤنا، میں گل کردا، 1000 روپیے کلو جانا تے کنے کلو نکلنے اونے۔ ایہدے وچوں کیہڑا کلو نکلنا، جیہڑی توں زبان ہی اوندی چھڈ دتی آ کالی۔ سلامیا، لہسن ہو گیا تے تینوں میں دؤں گی منہ منگے پیسے، تے جے نہ ہویا تے فیر تیرے میں گھرے آ کے چھتر پھیروں گی۔ چل ٹھیک ہے جی۔ اس گل دی تینوں پتا رہنا۔ ایہہ جیہڑے رولے نا، ایہہ نہیں نبڑنے۔ آپاں چلیے، آپاں جیہڑا آؤن والی ہے ٹرالی، تے ٹرالی آ جانی آ، ایتھے آپاں سٹنی آ۔ تے فیر اوہنوں جیہڑا وا سائیلج نوں آپاں لپنا وا یار، سوری، لتاڑنا اتوں۔ ہاں جی، تاں لو جی، ٹرالی آ گئی پہلی۔ لو جی، لگ گیا جی جیک، ہیں، لگا ہن ٹھاں نوں سارا۔ لو جی، جیک بھر کے لگ گیا، تاں ہن لگ پیا ٹھاں ہون، ہیں۔ ایتھے سارا ہو جاؤگا اکٹھا، اتے فیر آپاں ایہنوں سدھا پترا کر کے تاں ٹریکٹر اتے چاڑھ کے لتاڑاں گے۔ مینوں لگدا 2 دن ٹریکٹر چلو ایتھے۔ میں کہیا ہن ترے جانے آں۔ چاہ لگی دیگچہ بناؤن ایہناں لئی، بھائیاں لئی۔ ہیں؟ چاہ دا دیگچہ بناؤن لگی آں نا بھائیاں لئی، جیہڑے اوتھے کم کردے۔ دیگچہ۔ دیگچہ ہی بننا۔ تھوڑا نہ تھڑکا ہے۔ کنے آ بندے، پچھ لو۔ پچھ لینا۔ او جی، ایہہ اک ٹرالی لتھ گئی آ ماشاءاللہ۔ ویسے لگدی تے واہوا ویکھن نوں، تاں مینوں تاں لگدا سی وی تھوڑی ہوؤگی، پر ایہہ وی واہوا وا جگاڑ۔ بھا جی، ویرے، بندے کنے آ؟ بندے ہیگے آ 12، 13۔ 12، 13۔ چاہ ہن تسیں آؤندے گیڑے لے کے جاؤ گے؟ ہیں؟ چاہ اوتھے پہنچا دئیے فیر؟ چلو ٹھیک آ، تسیں کر۔ بےبے، بندے ہیگے آ 12، 13، 12، 13۔ آہو، تے سوہنی چاہ بنا کے گھلاواں گے کہ اوتھے پانی گدھانی تے نہیں نا۔ نہیں، پانی گدھانی تے میں تہانوں کہیا ہی نہیں گا، بٹ ایہہ آ وی چاہ واہوا ساری رکھ لیو۔ چاہ سوہنی ہوندی آ اپنی۔ تے میں کی کہندا سی بھلا؟ ہاں، کی کہندا سی؟ میں کہندا سی وی میں میلے جانا۔ چلے جائیں میلے۔ تے ایہہ سائیلج والا ایہناں نے جیہڑا کٹا کھول لیا۔ سائیلج ہن اوہ گھٹنا ہی آ، ہور نہیں، اوہ دباؤنا نہیں اوہ اتوں۔ چاچے آپدے نوں بھا دے، ویہلا ہی آ، بکواس کردا پھردا۔ تے میں چل جاں؟ ہاں، تے توں چل۔ میں ہمدان نوں کہیا چھٹی کر لوے، اوہنے چھٹی نہیں کیتی۔ کہندا اوہ تے اٹھیا نہیں ہیگا بھائی، تے میں تے چلاں سکولے فیر۔ ہاں۔ تاں کر کے اوہ سکولے چلے گیا، نہیں تے نہ جاندا، توں اوہنوں کہیا ہوندا تے، یا سانوں کہہ دیندا وی نہ جان۔ میں اوہنوں کہیا سی وی میلے جانا آپاں دوواں جنیاں نے۔ ہاں۔ تاں میلے دا بھائی نا میں ولاگ بناؤں گا وکھرا، میلے دا ولاگ وکھرا تے آہ والا وکھرا۔ میری چاہ پہلاں دی پئی سی، میں پینی سی۔ تے آپدا جگا جیہا بھر لیا تسیں۔ السلام علیکم ناظرین، اسیں آپدا ہے نا ولاگ جیہڑا وا شام نوں شروع کراں گے تے منڈا میرا وچ ہی لگ پیا وا آپدا ولاگ بناؤن میرے کچن دے وچ، میرے کچن دے وچ سیٹ نہیں ہویا۔ او واہ، او سمی والا کم تسیں کیتا۔ ہاں، وچے پروموشن آ۔ اوہنے وچ ہی آپدا، میرا ولاگ ہلے شروع نہیں ہویا تے اسیں کراں گے تھوڑا جیہا کچن شام تک سیٹ تے فیر سویر توں اسیں آپدا ولاگ پاؤنا شروع کراں گے۔ تے ایتھے نہیں ویکھنے ساڈے۔ ضرور، تسیں ضرور یار ولاگ دے وچ کمنٹ، سب کجھ تسیں کرنا، ٹک کرنا، جو وی کرنا وا تسیں کرنا وا۔ ٹھیک، باقی تاں ٹھیک آ۔ مینوں ایہہ دسو تسیں، آ گئی سی کہ میں کیمرہ آن کیتا تے وچ مینوں بڑا دکھ ہویا، میرے کچن چ ہی شروع ہو گیا، توں آپدا ولاگ دا ہی فائدہ اٹھا لیا وا تے میرا کچن ہلے تیار ہی نہیں ہویا تے کہن گے اینا گندا کچن آ، تاں کر کے میں نہیں کہیا، تیار تاں ٹھیک ہی آ، ودھیا وا۔ ودھیا نہیں نا۔ بےبے کل کہندی، مینوں تے ایڈے مہنگے فون دا تہاڈے دا کی فائدہ؟ آ تے جدوں مینوں کالی لے کے آؤنا، مینوں مہنگے فون دا کی فائدہ وا؟ ہیں، لوکی مہنگے فون لیندے وا وی سوہنیاں سوہنیاں سیلفیاں لئیاں جان، تے میں جدوں وی آؤنی آں، بھاویں تیسرا فون بدل لیا وا، پر میں اوداں دی آؤن ڈئی آں۔ بےبے، جداں دی ہیگی اوداں دی ہونی۔ پر میں ایڈی وی کوجھی نئیں جڈی تسیں مینوں فون چ لے آؤندے آ۔ توں چاہ پیو بے، مگا بھریا تے پیالہ، پرانیاں مائیاں اگوں۔ ایتھے بہت سواد آؤندا چاہ، تسیں مٹی دے پیالے دے وچ ضرور چاہ پیو، بہت مزہ آؤندا۔ ٹھیک اے بےبے، آہ چیک کر توں۔ آہ طوطی نوں کی ہویا؟ طوطی رات دا پتا نئیں زلزلہ آیا سی تے اودوں دی ہلی جاندی اے۔ نئیں ویکھے نا وی ایہہ ٹپی جاندی، ٹپی جاندی اے۔ ایہدا رات وی ایہی کم چ لگی ہوندی اے۔ ایہدا پنجرا وڈا کرنا پینا۔ پنجرا تاں وڈا کردا جے ایہہ وڈی ہو جاوے۔ ایہہ نئیں وڈی ہونی۔ تے فیر پنجرا کاہلئی وڈا کرنا وا جدوں ایہہ چھوٹی اے؟ بہتے کرنے آ نا۔ بہتے جدوں کراں گے۔ آنڈا توڑ لیا ایہناں نے نا۔ ہاں، کجیاں لیاؤنیاں وا شہروں، آپاں شہر کس دن چلیے۔ لو جی، چاہ پک گئی اپنی، چاؤ چائی ہو گیا نظام۔ ایہہ سالن پکی جاندا وا تے آہ ویکھو بئی، تاں ساڈیاں طوطیاں، طوطیاں کہ طوطے؟ طوطی تے طوطا۔ ڈائٹ تے لگے آ۔ ایہہ کی کہندی بےبے، کی کہندی، ایہہ واک کردی سویرے اٹھ کے 15 منٹ کو۔ بہت 15 منٹ واک کردی، ایہنوں دسیا ہویا واک کرنی ضروری ہوندی اے صحت واسطے۔ ویسے وی ایہدی صحت میرے نالوں صحیح آ۔ چلو، میں چلاں واں۔ ہاں، چرنے دے کے آ، بھج کے موٹر سائیکل دے کے آ تے چھیتی آ جا۔ میں آیا بےبے۔ لو جی، آپاں چرن پلی، مطلب چرنا یا پلی تاں موٹر سائیکل دے آئیے ذرا ٹک دے وچ جتھے سائیلج وڈھن دا آ، تاں فیر اوتھے جا کے تہانوں وکھاؤنے آں۔ لو جی، آپاں آ گئے آں سائیلج والے ٹک چ، تاں چاچے نے سکوٹر دے تا تے مگر پلی، تاں چاچا کہندا ایداں ای جانا۔ ایہہ پنچر ہے نا چاچا؟ آیا میں تیرے مگر مگر ای، چل۔ گھوڑا ایہہ مینوں لگدا ایہہ بنایا ای ایہدے واسطے آ۔ او تیری۔ ایہہ نئیں ہٹدا وی ساڈا چاچا، ہیں۔ اپنا بڑا پیارا ڈرائیور آ ویرا، مٹھا جیہا ویرا اپنا۔ مٹھا وا، چٹا وا۔ تے ایہدا ویکھیں ہن ڈرائیورنگ دے وچ کنا کو سپلٹ آ، ٹرالا ایداں لینا نا، گھیو چوں ول کڈھی دا ایہنے۔ اچھا۔ اودھرلے بندے نوں کہیا سائیلج دی پنڈ پا دے، اوہنے اوہ نئیں پائی۔ نال اوہدی وی کرتی آ۔ تے اوہ بندے بڑے ضدی آ، سویر دے میں ہٹا ہٹا مر گیا وی ایدھروں نئیں وڈھنا، اودھروں وڈھنا۔ ایہہ ایدھروں ای وڈھدے آ موڑ موڑ کے۔ کدھروں؟ ایدھروں ای۔ نئیں ہٹدے۔ نئیں ہٹدے۔ چل کوئی نا۔ توں ساڈے مگر ای رہنا۔ توں آئی گھرے، تینوں جان نئیں دینا ایہناں نے، میں حساب لایا۔ اوہ پا تا اوہنے پنڈ، ویڈیو چلی تاں نال ای اوہنے کہیا میں پنڈ پا ای دیواں۔ ایہہ جدوں پنڈ پائی تے ویکھیں فیر موٹر سائیکل کیویں جاندا گاں نوں۔ مشین چ آ کے ساڈی بنا، ویکھیں تینوں آندی کداں۔ ٹھیک آ چاچا، ہور؟ آئی گانے ای چلن۔ آئی گانے نئیں آپاں چلاؤنے وچ، ایہہ کاپی رائٹ آ جاندا۔ لو جی استاد جی، لیول ہو گیا جی فیر، ہیں۔ ایہہ چاچا ہن جے بھونجے جا پیا فیر؟ بھونجے نئیں جاندا چاچا، پنڈ رکھن بندے۔ ہاں جی۔ نا نا، توں نئیں بھونجے جانا، جانی تیری پنڈ آ بھونجے۔ ہاں جی۔ ویکھو کی کردی اے۔ اوئے، کدھروں لبھی آ نا؟ ایہہ جیہڑی تیری ماروتی اے نا، ایہہ مینوں لگدا 76 ماڈل آ۔ ایہہ دادے دے دور دی اودھروں ای آئی لگدی مینوں۔ ہاں جی، ہاں جی۔ سکوٹر تیری۔ ہاں جی، سکوٹر میری اودھر دی آ۔ لے بئی۔ ہو گیا جی چاچا۔ ہاں۔ ساڈے نا کی کہندے ہوندے وی جٹاں زمینداراں دی خاصیت آ وی سکوٹر ساڈے کول ایداں دے آ وی واہن دے وچ ای ہے۔ آہ بابا نکلن لگا۔ کڈھو بابا ایہہ وی۔ ہو گیا، جا ہل جا، جا۔ لو جی، او خیر۔ لو جی۔ استاد تار۔ مینوں لگدا میرے لک چ وج جانا۔ استاد بڑائی۔ او مر گیا۔ شٹ۔ مر گیا، مینوں لگ گیا سی پتا، میں آ گیا اوہ۔ لو جی، فائنلی آ گئے آپاں ڈیرے، مونہہ لبڑ گیا سی۔ لو جی، آہ ٹریکٹر جیہڑا سائیلج آ، پہلاں پدھرا ہو گیا، ٹریکٹر نال کرتا وا۔ ہن آپاں اترنا ایتھوں۔ لو جی، ہن ایتھوں تھلے کداں جانا؟ ہن ایداں ای آئی میں چھال مار کے۔ پوڑیاں نئیں، اتر جاں گے ایہناں تے۔ اتر گئے۔ لو جی، نہا دھو کے یار ہونے ہو گئے ویہلے۔ کم اپنا نبڑ گیا، سائیلج سولج والا آپاں نبیڑ لیا، تاں شام وی ہو گئی آ۔ میں دسیا سی جیویں کہ میلے جانا وا، تاں میلے والا جیہڑا کم ہو گیا سی ساڈا لیٹ واہوا، ہن شام پے گئی آ۔ تاں تیار تیور آپاں ہو گئے آں تے آپاں چلے آں ہن میلے۔ ٹھیک آ، تاں میلے والا جیہڑا ولاگ آ تہانوں اگلا ویکھن نوں ملوگا۔ کیونکہ اوہ الگ تھوڑا جیہا بناواں گے۔ تاں رات نوں وی میچ آ والی بال دا، تے ایس ٹائم کوڈی ہوندی آ، تاں جلیبیاں شلیبیاں کھانے آں تے تہانوں میلے دا تھوڑا جیہا ماحول وکھاؤنے آں۔ تاں جیویں کہ شام پے گئی آ، بٹ خیر آپاں میلے دا وکھرا ولاگ ہی بناؤنے آں۔ تے ملدے آں اگلے ولاگ چ، میلے والے چ۔ تے چینل نوں سبسکرائب کر لو تاکہ تہانوں پتا لگ جاوے وی کدوں ولاگ آؤنا اگلا۔ تاں امید کردے آں تہانوں آہ ولاگ ودھیا لگیا ہونا۔ اج گھر دا تھوڑا سمپل سی، بٹ ہوپ فلی تہانوں ودھیا لگیا ہونا۔ بہت شکریہ، thank you, اللہ حافظ جی۔